درخت ایک پتا اللہ دے حکم تو بغیر تھلے نہیں ڈیگ سکتا، تا او پیغمبر تبلیغ کرے تا لوگ پتھر مارن، اساں اج تبلیغ کریے تو لوگ سانو حلوے کھواون واہ واہ کرن، تے دا مطلب ہے اساں خود بے ایمان ہیں۔ پیغمبر تبلیغ کرے تو انہوں لوگ پتھر مارن، اثر تبلیغ دا تا محمد پاک صلی اللہ علیہ وسلم دی تبلیغ چھانا، جنہاں نے خالص تبلیغ کیتی ہے کہ کوئی پتر دیون والا نہیں، جنہاں دے درباراں تے جا کے لوگوں تساں اپنا سر جھکاندے ہو، جنہاں کول جا کے تساں توید لیندے ہو، انہاں وچ کوئی اثر کوئی نہیں، الا اللہ، مگر اللہ دے دربار دے وچ۔ تائیں شیطان نے آکھیا نا اللہ دے نال وعدہ کیتا ہے جدوں اللہ نے جنت وچ کڈیا شیطان نوں، قال فبما اغويتني اے میرے اللہ جے کر تو مینوں جنت وچوں کڈدا پیا میں تیرے آدم پیغمبر نوں سجدہ نہیں کیتا، جے کر میں تیری نافرمانی کیتی ہے تا تو مینوں جنت وچوں جے کر کڈدا پیا تا میری بھی ایک گل سن لے۔ اللہ پاک نے فرمایا شیطانا دس کی گل ہے، آکھے لگا تو مینوں قیامت والے دن تھوڑی موت کوئی نہیں دیونی۔ اللہ پاک نے فرمایا جا شیطانا میں تیری دعا قبول کر لئیے۔ آج لوگ آکھ دینا کہ اپنے بزرگاں دی اللہ اپنے پیراں فقیراں دی قبول کردا ہے، ساڈے رنگے گناہگاراں دی قبول نہیں کردا۔ اللہ فرماندے نے او میں تا شیطان رنگے مردود بندے دی دعا قبول کر لی۔ اللہ فرماندے جا شیطانا میں تیری دعا قبول کر لئیے، متا کوئی انج نہ آکھے کہ آپ نے ردیاں دیاں قبول کریندا ہے ساڑیاں قبول نہیں کریندا۔ اللہ فرماندے نو میں تا گناہگاراں دیاں پہلے قبول کرنا تے نیکاں دیاں بعد وچ قبول کرنا، کیوں؟ کیونکہ جیڑا گناہگار ہوندا ہے او جے کر بھول چک کے میرے دربار تے آ بھی جاوے، اللہ فرشتیاں نوں آتا ہے دیو اینوں جلدی کرو متا اے پدزن ہو گیا تا دوبارہ انہیں میرے دربار تے کوئی نہیں آونا، او نیکاں نے تا میرے دربار نال چمڑیا ہی رہنا ہے، او تا میرے نال انہاں دیاں یاریاں لگیاں ہوئیاں، لیکن اے جیڑا گناہگار آ گیا ہے اینوں سب تو پہلے دیو متا میرے دربار تو پدزن نہ ہو جاوے۔ انجے شیطان دی جدا اللہ پاک نے دعا قبول کیتی ہے تا شیطان آکھن لگ گیا قال فبما اغويتني لأقعدن اے میرے اللہ میں تیرے بندیاں نوں تیرے دربار وچوں اغوا کرنا ہے، اے میرے اللہ میں تیرے بندیاں نوں ڈھال کے لے جانا ہے تیرے دربار دے وچوں، جویں کوئی نام مراد کہن دی دھی نوں ڈھال کے لے ویندا ہے۔ اللہ فرماندے نا او شیطان نے تا آکھیا کہ میں اغویتنی میں تیرے بندیاں نوں تیرے دربار وچوں ڈھال کے لے جاونا ہے، کنجے ڈھال کے لے جاونا ہے، کنجے اغوا کر کے لے جاونا ہے۔ شیطان نے آکھیا اللہ لوکی مسیتاں ولے جا رہے ہو سر میں انہاں نوں چھک کے درباراں ولے لے ویساں، او لوکی قرآن نوں پڑھن واسطے آندے پئے ہو سن، لیکن میں آکھساں نہیں قرآن پڑھن واسطے نہیں آیا، قرآن تا تویز لکھن واسطے آیا ہے۔ اے میرے اللہ میرا تیرے نال وعدہ ہو گیا ہے، دیہاڑے قیامت تک میں تیرے بندیاں نوں اغوا کرنا ہے، تیرے بندیاں نوں میں راہ راستے کوئی نہیں چلن دیونا۔ اللہ فرماندے جا شیطانا او شیطان دا ہے اللہ انج تیرے تے اعتبار تیرے بندیاں نے کوئی نہیں کرنا، جویں نویں مکان تے موتیاں ماری ہوئیاں ہاڑیاں تے لوکی اعتبار کرے سن، او اتنا تے جیندے تے لوکی اعتبار نہ کرے سن جتنا مویاں تے اعتبار کرے سن، اتنا تے جیندے تے قرآن تے اعتبار نہ کرے سن، جویں لکھائیاں کیتیاں ہوئیاں تویزاں تے اعتبار کرے سن۔ اے میرے اللہ میں تیرے بندیاں نوں اغوا کرنا ہے۔ اللہ فرماندے جے کر شیطان تو آتا پہ کہ میں اغوا کرنا ہے جا میری بھی ایک گل سن لے کن کھول کے۔ شیطان نے آکھا کئی گل ہے، اللہ فرماندے او شیطان جنہاں دے اوتے میری وحدت دی چادر آ گئی انہاں دے اوتے تے مردود دا اثر نہیں ہو سکدا، یعنی کہ جنہاں دے دل دے اندر لا بڑھ گیا تو انہاں دے اوتے تیرا اثر کوئی نہیں ہونا۔ یہ اثر تیرا ہونا تے اسی جڑے انہاں چیزاں تے ایمان اپنا رکھ دے تے جڑا اپنا ایمان ہی قرآن و سنت تے رکھن
ਉਹਨਾਂ ਤੇ ਤੇਰਾ ਜਾਦੂ ਸ਼ਾਦੂ ਤੇ ਤਕਲੀਫ ਨਹੀਂ ਚੱਲਣੇ